الحمد لله الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني فهما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يسألونك ماذا ينفقون قل ما أنفقتم من خير فللوالدين والأقربين واليتامى والمساكين وابن السبيل وما تفعلوا من خير فإن الله به عليم ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی یکتائی شہنشاہی اس اللہ خالق و مالک دی مبارک ذات واسطے جس مالک نے اس پرفتن دور دے اندر دعوت و تبلیغ دی غرض دے نال اس مقام تے مینوں تانوں جمع فرمایا ہے۔ مولا کریم اپنی رحمت خاص فرما کے میری اور تواڈی حاضری قبول فرمائے اور ذریعہ ہدایت بھی بنائے اور ذریعہ نجات بھی بنائے۔ درود و سلام امام الانبیاء امام اعظم مرشد اعظم حضرت محمد الرسول اللہ، سارے بولو بھئی صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا تے کروڑا رحمتاں برکتاں صحابہ کرام اہل بیت محدثین ائمہ دین و علماء حق تے اج دا عظیم شان پروگرام عرفان صاحب بھائی محمد عرفان بٹی صاحب اور انہاں دے دوست احباب نے رفقا نے انتظامیہ مسجد امام و خطیب اور جن دی اس پروگرام لئی جو محنت ہے اللہ قبول فرما کے نجات دا ذریعہ بنا دے۔ میرے تو بعد انشاءاللہ خطیب پاکستان قاری قرآن قاری محمد یاسین بلوچ صاحب حافظہ اللہ جو تواڈے گاؤں اندر تشریف لے آ چکے نے، انہاں دا بڑا ہی جاندار اور شاندار خطاب ہون والا ہے۔ میں انہاں دی تشریف آوری تو پہلے تھوڑے جے وقت اندر بڑا ہی ایک اہم اور ضروری پیغام دینا ہے۔ میرے دوستان نے مبشر بھٹی اور دیگر بھائیاں نے بیٹیاں نے
سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے عنوان دے متعلق حکم فرمایا ہے۔ رسول رحمت علیہ الصلوۃ والسلام دی سیرہ مبارکہ دا ایک پہلو اور ان دے وچوں ایک ملن والا سبق، اے دو ایک باتاں عرض کرنیاں نے۔ نبی پاک دی سیرت دے کئی ایک پہلو نے، میں جو اج ایک پہلو بیان کرنا ہے اس عنوان دی اج دے معاشرے اندر بڑی ضرورت ہے۔ اس عنوان نو بیان کرنا، انہوں سمجھنا سمجھانا اج دے دور اندر بڑا ہی ضروری ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام دے سیرہ مبارکہ دے کئی ایک پہلو نے، آپ دی سیرت ایک واز اندر بیان تے ہو سکتی نہیں نا، ایک جمعے ایک جلسے اندر یار محدثین دیاں زندگیاں گزر گئیاں نے، سرکار دی سیرت تے کتاباں لکھ دیاں، محدثین دیاں زندگیاں مک گئیاں، مگر سرکار دی سیرت آج بھی لکھی جا رہی ہے۔ رسول اللہ دی سیرہ مبارکہ دا احاطہ ایک بیان اندر، ایک واز اندر ممکن نہیں ہے۔ میں ایک مختصر جہا حصہ آپ دی سیرت وچوں بیان کرنا ہے۔ آؤ توجہ کرو، ہے کیے حضرات، میرے مصطفیٰ دی سیرت دا ایک پہلو یہ ہے کہ آمنہ دلال نے زندگی غریبی اور مسکینی والی گزاری ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے زندگی مسکینی والی گزاری ہے، غریبی والی گزاری ہے۔ اہل حدیثا اے تے مینوں تینوں گڈیاں دے شوق نے، کوٹھیاں دے شوق نے، زمیناں دے شوق نے، جائیداداں دے شوق نے، دنیا دی شہرت دے شوق نے، عزت دے شوق نے، وقار دے شوق نے، مال و دولت تے بینک بیلنس دا شوق ہے۔ امیر بنن دی خاطر یار مسلمان کی کچھ نہیں کردا پیا، تے جس محبوب دا میں اور تو کلمہ پڑھیا ہے، مدینے والے دی سیرت مبارکہ دا ایک پہلو یہ بھی ہے کہ میرے مصطفیٰ نو دنیا تے دنیا دیاں چیزاں نال کوئی پیار نہیں سی۔ آمنہ دلال نو ساری محبت، سارا پیار، سارا فکر آخرت دا سی۔ میرے مصطفیٰ نے دنیا دے اندر زندگی گزاری ہے، غریبی والی گزاری ہے، مسکینی والی گزاری ہے۔ آپ نو کوئی شوق نہیں سی بہت بڑے محل دا، تے میرے مصطفیٰ دا نہ مکے پاک وچ کوئی محل مشہور ہے تے نہ ہی مدینے پاک اندر۔ میرے مصطفیٰ دا روضہ مبارک، آپ دی قبر مبارک جس جگہ تے بنی ہے او اماں جی عائشہ دا حجرہ ہے، اماں جی عائشہ دا گھر ہے، اور اوتھے اتنی کوئی جگہ ہے کہ اوتھے 3-4 قبراں ہی بن سکدیاں سن۔ 2-3-4 پائیاں دی جگہ سی، 10 بندے جے جمع ہو جاندے تے او جگہ تھوڑی پہ جاندی، افراد زیادہ محسوس ہوندے۔ میرے مصطفیٰ نے دنیا تے محل نہیں بنائے، کوٹھیاں نہیں بنائیاں۔ آمنہ دلال دا کوئی باغ مشہور کوئی نہیں سی، کو پیڑی مشہور کوئی نہیں سی۔ جگہ دے پیر نے ویلے گزارے نے تے سادگی والے، غریبی والے تے مسکینی والے۔ اور سیرت دے پہلو تیرے سامنے ہوئے تے کدے تو حرام نہ کمائے۔ یار درد دل نالے درویش دیاں گلاں سنے ہیں جے، اے سیرت دا پہلو تیرے سامنے ہوئے کدے تو لوگاں دا مال ظلمن کما کے لٹ کے کوٹھیاں بلڈنگاں تے محل تے جائیداداں نہ بنائے۔ ٹھیک ہے اللہ تینوں حلال دے وے، کوٹھی بنا، بنگلہ بنا، گڈیاں خرید، اعلیٰ تو اعلیٰ کھانے، لباس، سارا کچھ جائز ہے۔ میں نجائز دا فتویٰ لگان نہیں آیا، بہتے مال دا میں خلاف نہیں، یا میں اندے رد کرن لئی نہیں آیا۔ میں کہنا جے حلال کما کے جے ویلے غربتاں والے نے تے میرے مصطفیٰ دی سیرت دے سے پہلوں نے بھی یاد رکھیا کر۔ نبی پاک نے فرمایا جنہوں دکھ آئے، ترمذی دی صحیح حدیث ہے، میرے دکھاں نو یاد کریا کرے۔
تے کائنات دے سردار پیغمبر حضرت محمد، بولو یار سارے صلی اللہ۔ اچھا ایک گل سن لو، یہ تو تمہیں پتہ ہے نا بھی بلوچ صاحب انج کو نہیں تقریر کرنی جی تسی بول دے پے جے، وہ تو بندے نو چھت نہ لا دیندے نے، نیچی سبحان اللہ کھواندے نے، تے تمہیں بولنا پینا۔ تے میں چاہنا بھی چلو کوئی گل بھی سمجھا جاں تے تمہیں تیار بھی کر دیاں میں کوئی ادھے پونے گھنٹے اندر، اور اس تو بعد جاندار شاندار خطاب ہونا ہے۔ ایک باری اپنی بیداری دا سارے ثبوت دیو، کھا محبت نہ پڑھو میرے اور تواڈے پیرو مرشد حضرت محمد صلی اللہ علیہ وسلم ہے۔ میرے محبوب پیغمبر دی سیرت طیبہ دا ایک پہلو، آمنہ دلال نے ویلے غریبی والے گزارے، مسکینی والے گزارے، اور جس بخاری اندر اہل حدیثہ رفع الیدین دیا دلیلہ، فاتحہ دیا دلیلہ، سینے تے ہاتھ بنن دیا دلیلہ، پیر نال پیر ملان دیا دلیلہ، اس صحیح بخاری اندر لکھے ہے کائنات دے سردار پیغمبر دے چلیاں وچ مہینہ مہینہ آگ نہیں سی بڑھیا کر دی۔ مہینہ مہینہ امی جی عائشہ صدیقہ فرما دیا نے پانی تے ساڈا گزارا یا کھجوراں تے ساڈا گزارا، اے نبی پاک دے گھر دی کفیت اے آمنہ دلال دی کفیت۔ ایک دن میرے محبوب پیغمبر گھرے تشریف لے آئے نے، میرے نبی کدے سجے کدے کھبے، آمنہ دلال لیٹنا چاہتے نے، میرے پیغمبر دے کولو لیٹیا نہیں جا رہے، اب آپ نو نیند نہیں آندی پئی، کدے آپ سجے سیڈ بدل دے لے، کدے آپ کھبے سیڈ بدل دے لے، تے میرے پیغمبر نو اماں جی عائشہ فرما دیاں نے محبوبہ کی گل لے، تے آپ فرما دینے نہیں عائشہ پیاری ہے، آج تیرے محبوب نو بھوک بڑی لگی ہے، اج تیرے محبوب نو بھوک بڑی لگی ہے۔ حضرت ابو ہریرہ نو جدو میرے پیغمبر نے فرمایا ابو ہریرہ تینوں کی گل ہے کیوں ڈگیا پیا؟ حضرت ابو ہریرہ کہندے نے سونے آ مینوں 7 دن گزر گئے نے کھانا نہیں کھادا۔ کنے دن؟ 7 دن گزر گئے نے میں کھانا نہیں کھاتا، مینوں کھانا نہیں ملیا، تے میرے پیغمبر فرماندے نے ابو ہریرہ جے تینوں 7 دن گزر گئے نے تے تیرے پیر محمد نو اج 8 دن گزر گئے نے۔ ایک دن آپ کرے تشریف لے گئے، ایسا کرے کچھ ہے کھان نو؟ آقا جی کوئی شے کوئی نہیں۔ فرمایا میرے دوجے اجرے جو پتہ کر، میری دوسری بیوی کولو پتہ کر، میری تیسری بیوی کولو پتہ کر، اور صحیح بخاری شریف وچ لکھیا ہے ایک ٹائم اندر آمنہ دلال دے 9 حجرے، 9 بیویاں، 9 گھر۔ اماں جی عائشہ فرماندیاں نے میں سارے گھراں وچوں چکر لگایا تے کھان نو کوئی شے نہیں ملی۔ فرمایا عائشہ میں تیرے بابے ابو بکر والو پتہ کرنا شاید ادھر روٹی پکی بھی ہوئے۔ میرے پیغمبر انج جان لگے نے تے سامنے حضرت صدیق اکبر آقا جی کدھر ابو بکر تیرے والے مینوں پیغام بھیج دے، محبوب نوکر حاضر ہو جاندا۔ فرمایا نہیں ابو بکر مینوں تیرے نال کم سی، آقا خیر دا کم ہے۔ فرمایا آپ نے ابو بکر مینوں بھوک لگی ہے، میرے گھراں وچ کچھ نہیں پکیا، میں سوچیا ہے شاید میرے یار ابو بکر والے پکی ہوئے۔ حضرت ابو بکر نے سونے مینوں پوچھو میں گھروں کیوں نکلے، ابو بکر تو کیوں نکلے ہیں؟ حضرت ابو بکر عرض کردے نے محبوبہ مینوں ہی بھوک لگی ہے، کئی دن تو کھانا نہیں پکیا، میں سوچیا ہے شاید آمنہ دلال دے گھر کھانا پکیا ہوئے، میں ادھر ٹر جانا۔ اور جتھے محبتاں بہتیاں ہون بے تکلفی ہوندی ہے، کیوں جی ہوندی ہے کہ نہیں ہوندی؟ تواڈے پنڈ کو نہیں ہوندی؟ جتھے بہتا پیار ہے بے تکلفی ہوندی ہے۔ بیلیاں نو ملا پوچھ لیندا یار اج کی پکایا جے؟ اسی آ پکایا یارے سالن تو لے جا تے کو کولی کہ مینوں بھی کل دئیاں۔ آپ فرماندے نے چلو عمر والے چلیے،
انج بازار مڑیلے تے سامنے حضرت عمر فاروق اے سونیاں جوڑیاں سلامت رہن چہرے ہس دے رہن کدھر عمر تیرے ولے آقا نوکر نو پیغام بھیج دے عمر حاضر ہوندا نہیں عمر گلے سانو بھوک لگی ہے اسی تیرے ولے جا رہے ہاں حضرت عمر نے سونیا مینوں پوچھو کہ میں کدھر جا رہے ہیں ابو اے عمر تو کدھر جا رہے ہیں عمر آندا سونیا مینوں بھوک لگی ہے تے میں تواڈے ولے جا رہا ہاں اور ایک جملہ سنی میں اس لئی کیا کرنا بھوکاں وی لگن تے کٹھیاں لگن بھوکاں وی لگن تے کٹھیاں لگن ایسیاں محبتاں رب نے پا دتیاں او فلان ساری بڑی دیر تو دعوت دیندا اون دی دعوت قبول کر لئیے انصاری دے گھرے گئے انہیں جلدی دے نال ایک بکری ذبح کیتی ہے اینو پن بنا کے مدینے والے دے سامنے ادھر گوشت پک گیا ہے ادھر روٹیاں پک گئیاں نے تیاں پتراں والے ہو اولاداں والے ہو ادھر توجہ میرے ولے کرے جے سر چک کے گل سنے جے دھیان کرے جے میرے ولے تیاں پتر بھکے ہون تے ماپیاں نو کھانا نہیں جے لنگدا تیاں پتر دکھی ہون تے ماں پیاں نو کھانا نہیں لگدا تیرا پت نہ کھائے تے تو کیویں کھا سکنا ہے تیری بیٹی بھکھی ہوئے تے تو کیویں کھا سکنا ہے جدو کھانا میرے پیغمبر دے سامنے آیا آمنہ دے لال دیاں اکھاں ڈول پئیاں صحابہ عرض کر دے لے سونے کی گل ہے کیوں رون لگ پہ جے تے میرے پیغمبر فرمان نے کچھ روٹیاں اے کچھ بوٹیاں چک لو جاؤ میری بیٹی فاطمہ نوی دے کے آؤ میرے شہزادے حسنین کریمین نوی دے کے آؤ آقا جی کی گل ہے آپ فرمان نے جننے دن مینوں بھکھیاں گزر گئے نے اننے دن نہیں میری بیٹی فاطمہ نو تے میرے شہزادے حسنین کریمین نوی بھکھیاں گزر گئے لے انہیں دن میری اولاد نوی بھکھیاں گزر گئے لے اور میرے پیغمبر دے گھر کئی دن دا فاقہ اصل گل کی ہے کہ دنیا اندر تنگی دے وے اے دنیا اندر تنگی دے وے تے خاص پیاریاں یاراں اے دنیا اندر تنگی دے وے تے خاص پیاریاں یاراں اے کافر مشرک ظالم فاسق تے کر دینی عیش بہاراں تے کیا نور رب اتنا دے وے تے بس بس کرن زبانوں او کئیاں نو رب کچھ نہیں دیندا تے ایویں جان جہانوں اے دے اللہ دی مرضی ہے نا کسی نو امیر بنا دے کسی نو غریب بنا دے تے اللہ پاک دیاں مرضیاں نے تھوڑا دے وے تے ہوندیاں مرضیاں بہتا دے وے تے ہوندیاں مرضیاں اور کدے گزر مطابق بھی بہت مشکل بابا الفت بڑی پیاری گل سمجھا کے اور کدے گزر مطابق بھی بہت مشکل کدے اگے ورتان نو دے چھڑنا ہے نا دے وے تے چاندی دی چھاپ کدرے کدے سونا گل پانو دے چھڑنا ہے اور کدے ٹاکیاں پاٹی ادھر ویکھی یار او کدے ٹاکیاں پاٹیاں گل اندر کدے ریشم ہنڈانو دے چھڑنا ہے او دل کرے پیغمبر نو روگ لاوے تندرستی فرانو دے چھڑنا ہے تندرست جے کسے نو رب رکھے نہیں کر کوئی اس نو بیمار سکدا
غلط آخدے نے جھوٹ بول دینے کوئی لیخ وچ میخ نہیں مار سکدا اور سارے جہان نو روزیاں دین والا کون ہے جنہ دا عقیدہ ہے بولو تھوڑی دیوے روزی تے مرضیاں مالک دیاں بہتی روزی دے تے مرضیاں اللہ دیاں چل دیاں لے میرے محبوب پیغمبر دے ویلے انج گزرے نے حالانکہ اللہ پاک فرما دے محبوب باپ جے حکم کریں تے اس پہاڑ نو سونا بنا کے تیرے نال ٹور دیاں شان ہے جے حکم کریں تے اس پہاڑ نو سونا بنا کے مدینے والے آ تیرے نال ٹور دیاں شان اینیاں نے اللہ پاک نے فرمایا سونے جے حکم کرے تے زمین دے خزانے دیاں تینوں چابیاں ہی دے دیں اب زمین دے خزانے دیاں تینوں چابیاں ہی دے دیں اب تے جا بخاری پڑھ کے ویکھ اہل حدیثاں گل نہ بخاری کرنا اپنے عقیدے دیا دلیلاں بخاری شریف وچوں دینا کوئی شک نہیں اعزاز تیرے مسلک نو حاصل ہے اب مگر بخاری دیا انہاں حدیثاں تے بھی غور کر بخاری شریف دے اندر لکھیاں ہیں حدیثاں تے بھی توجہ کر کہ میرے محبوب پیغمبر دعا کر رہے لے یا اللہ مینوں تے میری آل نو اینا کوئی دیں کہ جند نال زندہ رہ سکیے بہتے مال دیاں لوڑائیں کوئی نہیں بہتی دولتاں دیاں لوڑائیں کوئی نہیں یہی وجہ ہے میرے پیغمبر نے کدے بھی لمے چوڑے مال تے لمے چوڑے رزق دیاں کدے دعاویں نہیں کی دیاں آمنہ دلال نے ویلے جو مسکینی وچ گزارے لے ہر دعا کریا کردے سن میرے مصطفیٰ اللہم احینی مسکینا وامتنی مسکینا واحشرنی فی زمرۃ المساکین آپ دعا تکبیر اللہ رندہ بات توجہ کرنا بھی آمنہ دل حال دعا کریا کردے سن اللہ میں نو زندہ رکھی تے مسکین بندے اندر یا اللہ میں نو جدو دنیا تلے جائے تے مسکینی دی حالت دے اندر یا اللہ کل قیامت والے دن میرا انجام کری تے ماڑیاں مسکین بندے اندے اندر غریب بندے اندے اندر ماڑیاں دے اندر آمنہ دلال نے ساری زندگی ویلے غربت اور ماڑے اندر گزارے مسکینی والے گزارے لے تے میرے پاک پیغمبر نے اپنے یارانو حکم دیتا ہے اپنے بیلیاں نو حکم دیتا ہے کہ پیار کرنا ہے غریب بندیاں نال محبت کرنی ہے مسکین بندیاں دے نال مسند احمد دے اندر حدیث موجود ہے کائنات دے سردار پیغمبر دے یار حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ نو فرمان لے جگاں دے پیر تے رب دے حبیب نے مینوں 7 حکم دیتے نے کنے جیڑے نو سمجھ آ رہی ہے نا جنہ نو بولو کنے 7 حکم دیتے نے 7 فرمایا ابو ذر انہاں گلاں تے عمل ضرور کریں ابو ذر انہاں گلاں نو پلے بن لے گنڈ مار لے انہاں گلاں تے عمل ضرور کری تے پہلا کام ہی میرے پیغمبر نے فرمایا بے حب المساکین ابو ذر غریباں نال پیار کرنا ہے ابو ذر ماڑیاں نال محبت کرنی ہے غریباں دا ساتھی بننا ہے ماڑیاں دا ساتھی بننا ہے غریباں دے نال خیر خائی کرنی ہے اس لئی تے درویش جگہ جگہ تے کہندا پھردا ہے دین 5 نمازاں دا انعام نہیں اور دین کلے روزیاں دا انعام نہیں ہے اور دین میاں رمضان دے روزیاں دا انعام نہیں ہے دین صرف تیرے قرآن دی تلاوت دا نام نہیں ہے دین تیرے صرف حج دا نام نہیں ہے دین تیرے سال بعد عمرے دا نام نہیں ہے دین مسجد دی 4 دیواری دا نام نہیں ہے بلکہ تیرا 20% دین مسجد دی 4 دیواری اندر ہے 80% دین تیرے محلے اندر تیری برادری اندر تیرے پنڈ اندر تیرے علاقے اندر تیرے پڑوس اندر ہے او کی ہے کہ میاں اللہ دا دین کہندا ہے جتھے نمازاں دا حکم ہے جتھے روزے
روزیاں دا حکم ہے، جتے حجاں دا حکم ہے، اور جتے میاں نفلاں دا حکم ہے، قرآن دیاں تلاوتاں دا حکم ہے، اوتھے اللہ دے دین نے تینوں اے وی حکم دیتا ہے کہ غریباں نال پیار کریا کر، ماڑے نال پیار کرے کر، ماڑے نال محبت کرے کر، غریباں نو کول بٹھایا کر۔ غریب ہون تے بھائی ناراض نہ ہو جائیں، نمازی بھی سب ویکھ کے کھڑوندا ہے، ماڑا کھڑوتا ہے، دے کپڑے ماڑے جانے اے دوجے پاسے ٹر جاندا ہے۔ دعوتاں تے کھانے تے بلان لگیا بھی امیر غریب دی فنڈ کیتی جاندی۔ اللہ میرے پیغمبر نے فرمایا ولیمے دی دعوت نکاح دا حصہ ہے، واجب ہے، ضروری ہے۔ آپ نے فرمایا اس دعوت وچوں بدترین او دعوت ہے جس دعوت وچ کسی غریب مسکین نو نہیں بلایا جاتا۔ اسلام علیہ غریباں نال پیار کر، ماڑے نے محبت کر۔ میرے نبی دی سیرت کی ہے، سیرت النبی کے جلسے سننے والوں، کروانے والوں، اور سیرت النبی کے دعوے دار میرے اہل حدیث بھائیوں، سوال ہے تو اڈے نال، میرا اپنے آپ نو بھی توانو بھی سوال ہے، میرے نبی دی سیرت دا اے پہلو کیوں نہیں نظر آندا کہ غریباں نال پیار کریے۔ میرے نبی نے پتا ہے کہ غریباں نال پیار کیتا ہے۔ اب میرے نبی دے کدے یاراں نو ویکھو، حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ کون نے؟ بلال کو مالدار سی، کوئی بلال دی بلڈنگ مشہور سی، کوئی بلال مربیاں دا مالک سی، کوئی سیدنا بلال دی مارکیٹ سی، کوئی سیدنا بلال کو بہت بڑے مالدار سن۔ اے حضرت بلال غلام در غلام وک دے وکان دے آندے لے، اور میاں غلامی ہے جو میرے مصطفیٰ نے کٹے ہے، صدیق اکبر نے خریدے ہے، پھر میرے مصطفیٰ نے نہیں ویکھیا ہے کالے رنگ دے، اے نہیں ویکھیا ہے غلام ہے، اے کوجا ہے، اینا رنگ کالا ہے، خاندان نہیں کوئی بندہ تکڑے خاندان وچوں نہیں۔ حضرت بلال نے کلمہ پڑھیا، پھر ساری زندگیاں بلال دیاں گزریاں نے تے آمنہ دے لال دے گھر وچ گزریاں نے، میرے مصطفیٰ دے نال گزریاں نے۔ اسی تے غریب نو بیلی بنان نو تیار ہی نہیں۔ یار کو تھوڑا جہا مالدار بن جائے، غریب نال سلام دو انگلاں نال لیندا انج کر کے، بلکہ پوری کوشش کردا بھی اللہ کرے ہاتھ نہ رلے، پورا ٹل لاوندا ہے۔ غریب دا فون سنن لگیا بڑی ٹینشن نے، غریب نو گڈی تے بٹھان لگیا، لفٹ دین لگیا بڑی پریشانی ہے۔ غریب برادری دا یا پنڈ دا دفتر دے بوئے اگے آ گیا، اے اپنے سیکٹری نو کہندا انہوں کہہ دے آج چھٹی دینے آئی نہیں، اے تیرا کردار ہے، اے آج دے اہل حدیث دے اہل سنت دا کردار ہے۔ تے میرے پیغمبر دی سیرہ مبارکہ کی یا سنت ہے نا، میرے نبی دی داڑھی رفع الیدین ہے، سینے تے ہاتھ بننا، آمین کہنا، اے سنتا نے میرے مصطفیٰ دیاں۔ اور غریباں نال پیار کرنا بھی میرے نبی دی سنت ہے، ماڑے نال محبت کرنا بھی میرے پیغمبر دی سنت ہے۔ آپ نے یاریاں لائیاں لیتے حضرت بلال دے نال، یار ایک اور نبی دا یار ہے جندہ رب نے قرآن وچ نام لے آئے، سارے صحابہ چو ایکو صحابی ہے جندہ رب نے قرآن وچ نام لے کے انہاں قصہ بیان کیتا، ان دی گل کیتی کون؟ حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ۔ زید دا نام آیا رب دے قرآن اندر، زید منہ بولا بیٹا ہے میرے پاک پیغمبر دا ہے۔ زید کون ہے؟ وکدیاں مکانیاں منڈیاں وچوں آیا ہے۔ زید کون ہے؟ غلام ہے، مگر زید غلام کلمہ پڑھ گیا ہے، نہ کو مال ہے، نہ کوئی جدادہ نے، نہ کوئی دولتہ، نہ کوئی دے، نہ کوئی خاندان، نہ کوئی پالٹی ہے، مگر حضرت زید دے ویلے گزرے نے، آمنہ دے لال دے نال گزرے نے، انج گزرے نے کہ میرے نبی نے زید دی شادی بھی کیتی ہے تے اپنے خاندان دے وچ کیتی ہے۔ اے الگ بات ہے، میرے مصطفیٰ دی پھپھی دی بیٹی نال شادی ہوئی، نباہ نہ ہو سکیا تے الگ بات ہے، مگر میرے مصطفیٰ نے اپنے خاندان میں زید دی شادی کر کے امت نو پیغام دیتا ہے کہ غریباں نو انج سینے لگائی دا۔
مگر ادھے غریباں کو رشتہ دین نو بھی تیار نہیں تے غریباں کو لین نو بھی بولو اور کوئی بھی تیار نہیں یار حاجی نوازی مولوی جو بھی ہے درد دل نہ چند گلاں سن لے اپنے رویے ٹھیک کر تیری حج نواز دا نام ہی صرف دین نہیں خطیب پاکستان قاری قرآن قاری یاسین بلوچ صاحب ماشاءاللہ تشریف لے آئے نے دعا کرو اللہ علماء دیئے حفاظتہ فرمائے توجہ میرے والے کرو بھائی تسی رستہ دے دو بیٹا رستہ دے دو آؤ جی آئینو ماشاءاللہ تبارک اللہ بسم اللہ جی آئینو بیٹھ جو بھائی بیٹھ جو اللہ تن جزائے خیر عطا فرمائے غور کرنا میرے والے حضرت زید نال میرے مصطفیٰ نے پیار کر کے محبت کر کے امت نو پیغام دیتا ہے کہ غریباں نو سینے لگانا اسی غریباں نو ماڑے اپنے نو رشتے دین نو بھی تیار نہیں رشتے لین نو بھی تیار نہیں اور غریب بیٹیاں گھراں وچ موجود نے مال دی بنیاد تے انہاں دے رشتے نہیں پے ہوندے پڑھیاں ہوئیاں بیٹیاں با پردہ بیٹیاں عالمہ فاضلہ بیٹیاں رات نو ماں پہ اٹھ کے روندے نے تکڑے پرا نہیں پوچھ دے تکڑیاں پہنا نہیں پوچھ دیاں کیونکہ غربت آ گئی ہے نا ڈنگ ماڑے آ گئے نے تے اپنے ہی کنڈ کر گئے اے روگاں وچوں روگ واللہ سنی یار دل آ کے آخری بات لے اے روگاں وچوں روگ واللہ تے جس دا نام ہے غریبی اے کنڈ وکھا کے لنگ جاندے نی تے رشتے دار قریبی اے ماڑے ڈنگا جانا سی اپنے انو بلا کے راضی نہیں اپنے انو قریب کر کے راضی نہیں محبت کر غریب بندیاں نال محبت کر ماڑیاں بندیاں نال اے بھی میرے پیغمبر دی سنت دے بھی میرے نبی دا حکم ہے اور رب دے قرآن دی جڑی میت پڑھی ہے نا آج چند منٹ دی گفتگو سن لو تے شیخ دا بیان شروع کروائیے آؤ اے قرآن پاک دی ایت تے غور کرنا فرمایا یسالونک ماذا ينفقون صحابہ مالدار ہو گئے آ گیا امنا دلال دے کول سونے اللہ دے راہ دے اندر جانا بھی قربان کر رہے ہیں اولاداں بھی قربان کر رہے ہیں ہجرتاں کر رہے ہیں مارکیٹاں قربان کر بار قربان سورے پیکے قربان اپنے ہی تے اغیار تے یار قربان ہن مدینے آ کے محنتاں کیتیاں نے رب نے مال دے دیتا ہے تے مال اسی دنیا دی شہرت لئی نہیں کمایا مال اسی دنیا دیاں چودرہ لئی نہیں کمایا اے مال بھی اللہ دے راہ دینا چاہنے دئیے کیویں تو اڈا حکم کیویں شریعت دا حکم کیویں میرے پیغمبر خاموش نے اللہ پاک نے آسمان تو قرآن نازل فرما دیتا فرمایا قل ما انفقتم من خیر فللوالدین فرمایا کل میرے محبوب پیغمبر ارشاد فرما دیو ما ادھر میرے والے تکے آ جائے یار ما انفقتم من خیر محبوبہ اینا اپنے امتیاں نو اعلان کر دیو جڑا تسی مال اللہ دے راہ صدقہ کرنا ہے فرضی صدقے دی گل نہیں زکات دی گل نہیں نفلی صدقے دی بات ہو رہی ہے عام صدقے دی بات ہو رہی ہے فرمایا جڑا تسی اللہ دے راہ دے اندر مال خرج کرنا ہے توڑا بہترین مال ہوئے کیڑا فللوالدین اور جڑا توڑا مال بڑھے ماں پیاں تے لگ جائے اولادہ ماں پیاں نو سمالنا تے کدی بڑھے بابے اولادہ دے گلے نہ کرنا اولادہ سمالن تے ماں لوگ
گا گے کیوں رونے اولاداں جے فکر کرن ماپیاں دے تے کیوں بڈھے بابے چوکاں وچ رول جان او کیوں اڈیاں تے رول جان او کیوں ماں ہسپتالاں تے سرکاری ہسپتالاں دیاں پرچیاں لیندے رب نو پیاری ہو جائے تکے ٹھڈے کھاندی رب نو پیاری ہو جائے تیرے مال دا حقدار رب نے تیرے ماں پیاں نو بنا دیتا ہے تیرے مال دا حقدار تیرا بیٹا بعد وچ تیری بیٹی بعد وچ تیرے مال دے حق تیری بیوی دا بعد وچے تیرے بہناں پراواں دا بعد وچے تیری کمائی دا پہلا حقدار رب نے ماں نو بنا دیتا ہے تیری رب نے کمائی دا پہلا حقدار تیرے صدقے دا پہلا حقدار رب نے تیرے باپ نو بنا دیتا ہے 12 لکھ روپیے خرچ کر جے تیرا غریب باپ تیری غریب ماں کپڑے نو ترس دیے کھانے نو ترس دیے علاج نو ترس دیے اور میرے دوستو بار کوڈی مول نہیں پینا کروڑا روپیاں دا بھی لکھا روپیاں دا بھی آج قدر کر لو اپنے ماں پیاں دی تے خادم بن جاؤ اپنے ماں پیاں دا اے تے پوچھو نا انہاں کولوں جنہاں دیاں باراں ٹر گئیاں امیاں جنہاں دے باپ نظر نہیں آندے جنہاں دے ویڑے خالی خالی نے اے دے انہوں پوچھو میرے سمیت کئی نوجوان جنہ اپنے بزرگان دے جنازے پڑے نے انہاں نو پوچھو کہ باپ اللہ دی کیسی نعمت سی اور باپ کیسی بہار سی آج جیوندیاں دی قدر کر ورنہ روئیں گا اے بڑا سیک ہندا دے بے چھوڑے دی اگ دا اے بڑا سیک ہندا دے وہ چھوڑے دی اگ دا ٹور جان ماں پیو پتا پھر لگ دا اوے پچھوں دے کولوں جندہ ٹور گیا باپ جے ماں پیاں دی قدر پچھنی دیو نانو پوچھے اور جنہ دے باپ فوت ہو گئے نے یا جنہ دیاں ماں فوت ہو گئیاں نے او نانو پوچھ باپ دا قدر او نانو پوچھ ماں دا قدر او باپ دے خادم بن جاؤ باپ دے تابعدار بن جاؤ محبت کرن والے بن جاؤ ماں پیاں دے نال رب نے نا ماں دی شان بڑی بیان ہوئی ہے اس لئی میں عرض کرن لگا کہ سنیا باپ دا خادم بن باپ نو رب نے جنت دا مین دروازہ بنایا ہے باپ دی منگی اور رب دعا رد نہیں کرتا ہی اللہ پاک نے باپ دے بڑے رتبے بنائے نے تابعدار بن اپنے باپ داب اور رتبے جگ تو وکھرے عظمت وکھری ہے رتبے جگ تو وکھرے عظمت وکھری ہے دنیا پھر لے باپ دی شفقت وکھری ہے جنہاں نو باپ نال پیار ہے اچھی کو سبحان اللہ اور جنہ دے باپ ٹر گئے نے اللہ انہاں دے بزرگاں دی قبراں جنت دے باغ بنا دے جنہ دے زندہ نے اللہ خدمت دی توفیق عطا کر دے رتبے جگ تو وکھرے عظمت وکھری ہے دنیا پھر لے باپ دی شفقت وکھری ہے باپ دی اللہ شیری شیر بنا دیم دی کنڈ تے تھاپی مار دلیر بنا دین دی شفقت جگ تو وکھری محبت وکھری ہے دنیا پھر لے باپ دی شفقت وکھری ہے فرمایا فَلِلْوَالِدَيْنِ تیرے مال دا پہلا حقدار تیرے غریب ماں پہ نے دوجا کون ہے فرمایا والاقربین پھر تیرے مال دا حقدار تیرے غریب پہنا پرانے تیریاں غریب پہنا ہو تیرے کل 4 ٹکے آ جان پہنا تو نفرت کرنا ہے پہنا نمبوے تے نہیں چڑھن دینا ہے پہنا نال بدتمیزیاں کرنا ہے پہنا دے نال بغض رکھنا ہے پہنا دے فون نہیں سننا ہے حالانکہ پہنا تے تینوں باپ سمجھ کے آن دیاں نے پہنا تے تیرے بوے تے پیکیاں
دا بوا سمجھ کے آندیاں نے تیری برادری تیرے مال دی دوجی حقدار ہے تیرے غریب بھرا تیریاں غریب بہنا تیرے غریب نانکے تیرے غریب دادکے تیرے غریب ملیر پتریر مسیر تیرے غریب مامے چاچے پھپھیاں ماسیاں آج اسی برادریاں نو چنگا نہیں سمجھتے آخری گل تے میں گل مکا دیا اج برادریاں نال ساڈا چنگا سلوک کوئی نہیں ہر نال بندی ہے نہیں بندی تے نانکیاں نال نہیں بندی تے دادکیاں نال ایندے باہر بڑے بیلی نے اور نہیں بیلی تے اپنے مامے دے بیٹیاں نو بیلی بنا کے راضی نہیں اپنی خالہ دے بیٹیاں نال محبت کر کے راضی نہیں اپنے تائے تے چاچے دے بیٹیاں نال محبت کر کے راضی نہیں اپنے غریب رشتہ داراں محبت کر کے راضی نہیں باہر دعوتاں بھی نے باہر پارٹیاں بھی نے باہر محبتاں بھی نے باہر کھانے بھی نے باہر تحفے طیب بھی نے باہر عیداں بقرعیداں بھی نے باہر لین دین بھی ہے اپنے انو شریک کہہ کے چھڈی جاندا ہے اور سن لو اے گلاں درد دل نال سن لو آخری باتاں نے اور یارو برادری وچوں کو غریب بندہ کپڑے انو ترس دیا مر گیا کھانے نو ترس دیا مر گیا کوئی غریب برادری دا دعائی نو ترس دا پھردا ہے کوئی غریب غربت وچ لگا پھردا ہے تو ننکانے دے چوک وچ جا کے لکھاں روپیے بھی خرچ کر دے تے تیرا کوڈی مول نہیں پینا تیری نماز داد دے علماء دی موجودگی اندر پوری ذمہ داری نال کہن لگے اب اور میرے دوستو اس بندے دی حج داد دے نماز داد دے جہاد داد دے قیام داد دے ان دا علم داد دے ان دی ہر نیکی داد دے گھڑی ہے جڑا برادریاں نال چنگا سلوک نہیں دے کرتا جن دی پراواں نال نہیں بندی بہناں نال نہیں بندی ماسیاں نال نہیں بندی پھپھیاں نال نہیں بندی جن دی اپنیاں نال نہیں بندی اس بندے دا ایمان داد تے کھڑا جے ہوندیاں نیکیاں اللہ دے ہاں اتا نہیں جے جاندی اپنی نماز نمازیہ بچانا چاہنا ہے حاجی صاحب جی اپنی حج بچانا چاہنا ہے مولی صاحب جی اپنا علم بچانا چاہنا ہے اے سخی جی اپنی سخاوت بچانا چاہنا ہے پہلے اپنی برادری دا خیال کر پہلے اپنے غریب برادری نہ محبت کر پہلے اپنے غریب رشتہ داراں نو سنبھال اور یارے گل مینوں دسیا جے صدقہ کرن والا کادے لئی کردا ہے بار تعاون کرن والا کادے لئی کہ اللہ دی رضا لئی کردا ہے کہ مینوں ثواب ملے جے تو ثواب دا طلبگار ہے جے تو ثواب دا لالچی ہے تے میرے پیغمبر دی حدیث سن لے عاملہ دلال نے فرمایا بار خرچ کریں گا تینوں ایک نیکی ملے گی جدو اپنی برادری دے کسے غریب تے خرچ کریں گا اللہ تینوں ڈبل ثواب دین گے اللہ کی کرن گے ڈبل ثواب تینوں اللہ دین گے ایک اللہ تینوں صدقے دا ثواب اور دوسرا اللہ ذوالجلال تینوں برادری دا ثواب دین گے جے تو برادری نو شریک کہہ کے کنڈ کیتی جانا ہے غریباں نال جے تیرا پیار نہیں اپنے نال جے تیرا پیار نہیں پھر فکر کر اپنے نیکیاں دی پھر فکر کر اپنے اعمال دی اور میاں عاملہ دلال تے تینوں حکم دینا ہے نے پیار کر غریباں دے نال محبت کر پیار کر ماڑے بندیاں دے نال اس لئی تے میرے پیغمبر نے فرمایا جس بندے دا دل سخت ہو گیا ہے دل پتھر ہو گیا دل دی سختی کی ہے دل دی سختی ہے کہ تیرے دل تے رب دا قرآن اثر نہ کرے دل دی سختی کی ہے کہ تیرے دل تے مدینے والے دی حدیث اثر نہ کرے دل دی سختی کی ہے کہ تیرا جمعہ پڑھن نو دل نہ کرے تیرا قرآن پڑھن نو دل نہ کرے تیرا نماز پڑھن نو دل نہ کرے تیرا نیکیاں کرن نو دل نہ کرے دل دی سختی ہے اے دل دی سختی ہے دل دی پکڑ ہے فرمایا جڑا بندہ چاہتا ہے اللہ میرا دل نرم کر دے اس بندے نو چاہیے یتیماں دے سر تے ہاتھ رکھیا کرے تے ماڑے بندیاں دی روٹی پکایا کرے اللہ غریباں دے کھانے دی وجہ تو عاملہ دلال فرماندے اللہ دل نرم فرما دین گے
اللہ دل دیاں سختیاں دور فرما دین گے۔ اور میرے پیغمبر نے فرمایا اللہ دی زمین تے بہترین گھر ہوئے، اور جس گھر وچ غریب دا کھانا پکدا ہے، جس گھر وچ کسے یتیم دا کھانا پکدا ہے، جس گھر وچ کسے ماڑے دا کھانا پکدا ہے، تیرے ڈیرے تو ایم پی اے کھا جائے، ایم این اے کھا جائے، افسر کھا جان، عہدے دران تے مالدار کھا جان، کدے تیرے ڈیرے تو کسے غریب بھی کھادا ہے کہ نہیں؟ کدے کسے تیرے ڈیرے تو یتیم نے بھی کھادا ہے کہ نہیں؟ تیرے گھروں کسے غریب دا کھانا بھی جاندا ہے کہ نہیں؟ آپ فرماندے نے اللہ دی زمین تے بہترین او گھر ہے جنہ گھراں وچ غریباں دا کھانا پکدا ہے، جنہ گھراں وچ ماڑیاں دا کھانا پکدا ہے، مسکیناں دا کھانا پکدا ہے۔ قرآن وچ جے 22 دفعہ رب نے یتیم دا ذکر کیتا ہے نا تے 24 دفعہ رب نے مسکین دا ذکر کیتا ہے، رب نے ماڑیاں دا ذکر کیتا ہے، پیار کر ماڑیاں نال۔ اور آخری گل تے میرا سلام ہے، یہ گلاں پھر کسے موقع تے ہون گیاں، سن لو دیان بابا جی نا شمسام رحمت اللہ علیہ کیا کردے سن کہ خدا نو منانا محمد نے دسیا، اچھی پڑھو صلی اللہ ہو یار، اچھی پڑھو نہیں تو میں گل لمکا دینا ہے، اچھی پڑھو صلی اللہ علیہ وسلم۔ میرے محبوب دا نام سن کے نا درود پڑھتا جائیں محبت نال کہ پیغام کیے، پورے بیان دا خلاصہ کیے کہ خدا نو منانا محمد نے دسیا، تے دیدار پانا محمد نے دسیا، اے بھکھیاں نو روٹی تے تسیاں نو پانی، اے بھکھیاں نو روٹی تے تسیاں نو پانی، کھلانا پلانا محمد نے دسیا، چھڑے جد لڑائی اے کافر دے ولوں، کافر مٹانا محمد نے دسیا، اے کلمہ شہادت نو سولی تے چڑھ کے پڑھنا پڑھانا محمد نے دسیا۔ اللہ پاک میں نو تانوں غریباں دا خیر خواہ بنائے، اللہ میں نو تانوں غریباں دا معاون بنائے، غریباں دا ساتھی بنائے، غریباں دی نفرت نہیں بلکہ اللہ غریب مسکین بندیاں دی ساڑے دل محبت پیدا کر دے کہ اسی غریباں دے کپڑیاں دا، کھانے دا، لباس دا، خوشی غمی دا فکر کرنے والے بن جائیے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔